حاضرینو ناظرین تمام آباب نے بندہ ناچیز مار نظیر دا خلوص تے محبتاں برے السلام علیکم گزارش مشاعرہ میرے ویکھنے ختم ہو چکا ہے جس حساب دا مشاعرہ رکھیا گیا یعنی کہ اپنا مقابلے دے سلسلے میں جس صورتحال تھی اور کامیاب طریقے نال ریفریشمنٹ کا پروگرام ہویا اور زبردست پروگرام ہویا زوردار تاڑیاں چاہیے ریفریشمنٹ کا پروگرام ینگ جنریشن اور مسائل تھوڑے ہوں گے مہنگائی تھوڑی ہے اور مسئلے گھران تھوڑے ہوتے چلو کم از کم آباب اکٹھے ہوئے کوئی ہس کھیڑ لیا نا کوئی کلام سن لیا نا ماشاءاللہ جی سارے شعرائے کرام ینگ جنریشن بہت اچھا کلام حالات حاضر ماحول نو اور مکہ اور موقع محل دی مناسبت کلام پیش کیتا ہے اور بہت اچھا کلام پیش کیتا ہے میری صرف 2 منٹ دی حاضری ہے جی صرف 2 منٹ دی حاضری جی جی نام مٹھڑا تے من بھامنا ہے سرکار محمد عربی دا صدا جی نام مٹھڑا تے من بھامنا ہے سرکار محمد عربی دا بے مثل کمال تے لاسانی کردار محمد عربی دا ماشاءاللہ ماشاءاللہ ویندی قسمت بدل نظیر میری میرا خوش بختاں وچ نہ ہوندا ویندی قسمت بدل نظیر میری میرا خوش بختاں وچ نہ ہوندا ایک وار جے خواب وچ ہو جاندا دیدار محمد عربی دا جا کے بھائی جی 2 دوڑے معاشرے دے جناب شکریہ حوصلہ افزائی دا شکریہ جی تو جناب 2 دوڑے معاشرے دے 2-3 عوامیہ لوکل دوڑے کیوں جی جی نہیں جی او جس اچھا چلو میں عرض ہے کہ بندہ خود نہیں بندے دا وقت بلیندا ہے بندہ جدن عروج چوندا ہے جی ماں جی زندہ اگر سمجھ سو تو کسے قابل پیش ہو گئے بندہ خود نہیں بندے دا وقت بلیندا ہے بندہ جدن عروج چوندا ہے سہ ملک نظیر اس وقت دے وچ او دے میل ملاپ نو لوندا ہے تے او دے ظرف دی پستی یا اونچائی دا ادو سلندہ زا ہوندا ہے او دے ظرف دی پستی یا اونچائی دا ادو سلندہ زا ہوندا ہے او دے سامنے جدن سوالی بن کے من کوئی مجبور کھلوندا ہے واجبہ طبیعت خوش ہوئے تمہارے واسطے زوردار تاڑی چودھری طارق شیر خدرانہ صاحب بڑی مہربانی چودھری طارق شیر خدرانہ صاحب حوصلہ افزائی دا شکریہ جی جی امین ساؤنڈ سروس کوٹ مومن میرے بھائی امین جناب پکھا نہ چھڑو یاد اچھا جی یہ لوگوں دی فرمائش ہے ہاں جی میرے پرانے سنگین 40 سال پرانے جدوں میں گزارش ہے کہ میں ناچیز 47 سال ہو گئے میں لکھ دیا جی بابا ٹوٹے پھوٹے لفظ اے میوزکالے یہ ایجنسیاں لے 47 سال تو فنکاروں کی زبانی میرا کلام پہ کس طرح وچ ریکارڈ کرتے ہیں سن دے تو دی فرمائش ہے تو میرے پرانی کپڑے پرانے ہوں تو بندہ لا دیندا ہے جتی پرانی ہے بندہ لا دیندا مگر میرا ظرف ہے جتنا کوئی سنگی پرانا ہوئے میں اتنا اس مقابلے اعتماد اور اچھا سمجھنا ہے واجی مارو صاحب سے نمان مار اور واسطے تاڑی ہونی چاہیے جی مہربانی جان عرض ہے کہ ساڈی تو بندے نال عقیدت رہی ہے
جی بسم اللہ ساڈی دوواں بندے نال عقیدت رہی ہے کسے ہور دی چاہ نہیں رکھی ساڈے دل وچ تو وسیا ہے دوے بندے دی جاہ نہیں رکھی واہ تے ساڈی ویکھ نظیر عقیدت مندی امین ساؤنڈ سردار ساڈی ویکھ نظیر عقیدت مندی جو کبھی غلط نگاہ نہیں رکھی مگر افسوس اس گل دا ہے ساڈی ویکھ نظیر عقیدت مندی جو کبھی غلط نگاہ نہیں رکھی اساں ملک دی نہیں پرواہ کیتی ساڈی توئے پرواہ نہیں میں بھی دل پاگل نو ہوڑ دیتا ہے جی بسم اللہ میں بھی دل پاگل نو ہوڑ دیتا ہے رخ سوچ اپنی دا موڑ دیتا ہے تیرے نال تعلق توڑ دیتا ہے جذبات دا خون نچوڑ واہ جی واہ میں بھی دل پاگل نو ہوڑ دیتا ہے رخ سوچ اپنی دا موڑ دیتا ہے تیرے نال تعلق توڑ دیتا ہے جذبات دا خون نچوڑ دیتا ہے جذبات دا خون نچوڑ دیتا ہے عرضے کہ تیری یاد دا تیری چاہت دا کاسا پھوڑ دیتا ہے بد ہجر دے شو وچ لوڑ دیتا ہے دل جگر کلیجہ سوڑ دیتا ہے سنگ نال اکلاپے جوڑ دیتا ہے میری وجہ تو کیوں بدنام ہوئے او میری وجہ تو کیوں بدنام ہوئے تیرا ناتا ہی لینا چھوڑ طبیعت خوش ہوئے تمام واسطے زوردار تاری میری وجہ تو کیوں بدنام ہوئے تیرا ناتا ہی لینا چھوڑ دیتا واہ چودھری تارک شیر کھدرانو صاحب بڑی مہربانی تلال ڈار صاحب حوصلہ افزائی مار وقاص صاحب بڑی مہربانی جی بڑی مہربانی مار وقاص لاکھ صاحب میں 900 پھر مبلغ 1000 روپے انعام حوصلہ افزائی دے شکریہ حال مقیم دبئی سر بڑی مہربانی جناب میرے پیارے عزیز جناب ڈار صاحب دی فرمائش ہے عمر صاحب تو پہلے تعمیل کرنا جناب عرضے کہ جنوں میں پیا ترن سکھایا دوہاں ہتھاں دیاں انگلیاں نپ کے مہربانی جناب واہ ببرو خان پٹھان صاحب زبان جنوں میں پیا ترن سکھایا دوہاں ہتھاں دیاں انگلیاں نپ کے ہویا ٹرن دے لائق تا کول اپنے موٹے نال بہایا تھپ کے آج اوہ سٹا نال نظیر دے لیندہ ہے آج اوہ سٹا نال نظیر دے لیندہ ہے آج شرم حیاتی ٹپ کے بڑا ہون پچھتینا ہاتھ اپنے جدہ خود دے بیٹھا کپ کے واہ مار صاحب واسطے زوردار تاری ملا صاحب چودھری ضلع اسنین رنجا صاحب آپ خام نو جناب جی بڑی مہربانی ہاں ملا صاحب کے تشریف لائے ہو کل بیری دعا چھٹی گئی سید بشارت حسین شاہ صاحب انہاں دی فرمائش جناب تسی وڈے شاہ زور ہستیاں آلے میں مفلس تے نادار ماشاءاللہ علیہ نبی اولاد علی پر قسم خدا دی ملک تو وکھرا تھوڑی ذات دا تابعدار کسے غلط دسایا ہے کسے غلط دسایا ہے جو میں نال تھوڑے زدہ لامن کان تیار ایڈا قدر نظیر دا سر پھریا ہے جی در پہاڑ نمارا ہاں چودھری موسیٰ چندر صاحب اور صاحب رضی حوصلہ افزائی جی میاں محمد سر فراز کیسر رنجا صاحب بانی ہے مشاہرہ زندہ باد سر ایڈا کی قدر مہربانی نظیر دا سر پھریا ہے جے میں ٹکر پہاڑ نمارا جی یہ تو شکایت ہوئی ملا صاحب اور دا حکم دی تعمیل رجل جی لے کر رہا چنانچہ بیری دبائی ماں ملانا جی جی بسم اللہ جناب بسم اللہ فخر پول سیدہ جنہیں ٹور پوشاک بیگانی دی اجے جھوٹا ہے بخت پر آئے دا بھامیں اپنیاں ہون ملوٹیاں لی رہا ماں نوندہ تنتے پائے دا فیدہ کوئی نہیں قطن سلام دعا اپو ڈاٹھیاں نال بڑھائے دا رہ سیجے بھرم نظیر بندے سانگا رکھ گئے اپنے وائدہ شکریہ صاحب
اچھا جی جناب میرے پیارے عزیز بابر صاحب دی فرمائش ہے تینوں بخت چ یاد اوقات نہ رہی وقتاں وچ اگر طبیعت خوش ہوئے جناب واسطے زوردار تاڑی ہونی چاہیے صاحب دی فرمائش جناب ڈار صاحب واہ چودھری طارق شیر خضرانہ صاحب سدا بہار تسی سیاسی ذہن دے آدمی ہو شاباش اسی غیر سیاسی لوگ جی عمر جی تھوڑا ہر گل نال مفاد وابستہ اسی گل کر دے دو ٹوکا تے جذبات دیاں طوفاناں نو کسے شرم تو لیندے روکا دی بے وقت نظیر نو لڑا نہیں دیندے متائے سمجھے ڈرپو رانا اکرام پیارے سے بڑی مہربانی بار جی خصوصی فرمائش 1982 اللہ سر کو دوڑا سنو بار جی 1982 اللہ اے عزیز آیا ہے اس فرمائش ہے کہ خوددار تے امن پسند جائے لوگ واجی وامار صاحب سے دبا خوددار تے امن پسند جائے لوگ ساڑھے ذہن چکائی وڈیائی نہیں ماشاءاللہ کوئی پھٹ کرے موڑ سی چوپ رویے نا اے گل کائی چودھری محمد نواز مروڑ صاحب حوصلہ افزائی دے شکریہ تے تھلے کسے دے لگ کے جیون آئی ساڑھی ریپیٹ کرے نا ریپیٹ کرے جی نچوڑ کٹو ایک باری دیکھے خوددار تے امن پسند جائے لوگ ساڑھے ذہن چکائی وڈیائی نہیں شاباش کوئی پھٹ کرے موڑ سی چوپ رویے نا اے گل کائی رہے واجی واہ تھلے کسے دے لگ کے جیون آلی ساڑھی رب سائیں سوچ بڑھائی تھلے کسے دے لگ کے جیون آلی ساڑھی رب سائیں سوچ بڑھائی نہیں سانگا بھیڑیاں نال نظیر نہیں رکھیا کدی چنگیاں نال بجائی نہیں جی جناب میرے پیارے عزیز جناب رستم جایا سے نانی فرمیش جناب کہ کدی لاندیوں بھی دیوں چڑھدا تکی او میرا سجن شعور کو کام لے کدی لاندیوں بھی دیوں چڑھدا تکی میرا سجن شعور تو کام لے سائی کائی نو منگویاں دھاڑاں دی کالا پاؤ نہیں ذری اقدام لے تیری حاتم سمجھ کے لو لئی آئی تیری حاتم سمجھ کے لو لئی آئی تمہیں لا نہ الٹا چملے تیری حاتم سمجھ کے لو لئی آئی تمہیں لا نہ الٹا چملے تیری ذات دے شرم نظیر مرندے تیری ذات دے شرم نظیر مرندے اکائن نہ دے لیا بام واجی واہ مار صاحب اور واسطے طبیعت خوش ہوئے تو زوردار تاڑی ہونی چاہیے مطلب دے سجن ڈار صاحب توجہ مطلب دے سجن تے نیت دے کھوٹے پکے قدن زبان دے ہوندے شاباش مطلب دے سجن تے نیت دے کھوٹے پکے قدن زبان دے ہوندے اتو سجن دا روپ نظیر بنا کے ڈڈو ٹھگ مکران دے ہوندے اتو سجن دا روپ نظیر بنا کے ڈڈو ٹھگ مکران دے ہوندے تے راکھی گدڑ بہائیے کچریاں دی راکھی گدڑ بہائیے کچریاں دی سامے ڈر نقصان دے ہوندے راکھی گدڑ بہائیے کچریاں دی سامے ڈر نقصان دے ہوندے ہر دیگ دے چمچے بن باندھے ہر دیگ دے چمچے بن باندھے جڑے چگا جا ننا ٹک ٹاک سردار علی شیر صاحب فخر جلال پروٹیاں شکریہ خضرانہ صاحب مہربانی ہر دیگ دے چمچے بن باندھے جڑے چگا جہان دے ہوندے جی شاہ صاحب دی فرمائش آل نبی اللہ جی بسم اللہ راہ پیاں تے واہ پیاں دے سبیندن
ਸੰਗੀਆਂ ਦੇ ਜ਼ੇਨ ਜ਼ਮੀਰੇ ਕਿਹੜਾ ਨੀਚ ਕਮੀਨਾ ਬਦ ਨਸਲਾ ਕਿਹੜਾ ਰਾਖ ਤੇ ਸਾਹਿਬ ਤੌਕੀਰ منزل مقصود تے پڑ بندے بندے ثابت قدم نظیرے کتیاں دی بھوک تو کون آتا ہے چھڑ ویندن پنن فقیر ہمار سیوا آدھے نبی اولاد ری بابا سیوا تیرا وقت بے رانا آیا جی مہربانی چودھری صاحب شکریہ جی بڑی مہربانی چودھری تارک شیر کھدرانا صاحبہ ہمارا چودھری محمد نبال مرر صاحب بڑی مہربانی چودھری محسن چندر صاحب سینئر آفیسر پنجاب پولیس ہاؤس تعینات فیصلہ آباد میرے پیارے عزیز میرے بھتیجے ہیں جناب چودھری دل حسنین رانجھا صاحب آپ خامنو انہوں نے فرمائش ہے کہ تیتھے اوڑک ہاتھ اللہ راسیاں رکھنا ہے پہلے سوڑی سنگت تو رج لے شاباش تیتھے اوڑک ہاتھ اللہ راسیاں رکھنا ہے پہلے سوڑی سنگت تو رج لے ای دو دیوں وال جھول سجنا دی جویں دل لئی سکیاں چ سج لے جی تے چنگا راسے اپنے وقتاں وچ میری تنگ گزران نو کج لے نہیں تا بھرم نظیر دے رب رکھسی نہیں تا بھرم نظیر دے رب رکھسی تو جتھوں تائیں بھجنا واہ جی واہ جی مارو سے بڑی مہربانی جی صلی حسنین صاحب بڑی مہربانی حوصلہ افزائی شکریہ چودھری محسن چندر صاحب بڑی مہربانی جناب جامی صاحب دی فرمائش ہے جامی صاحب دی فرمائش ہے لفظاں تے غور جائے صاحب مشرق تو لے کے مغرب تائیں جیڑے بندے دی جان پہچان آئی مشرق تو لے کے مغرب تائیں جیڑے بندے دی جان پہچان آئی اوقات مطابق حاتم تائی جیڑا ہر لگ دے دے کان آئی تے جٹھا جدن عروج دی چوٹی تو جٹھا جدن عروج دی چوٹی تو اس ماریا ڈھیر تران آئی انہوں کئی ناٹے ایک نظیر دیتی انہوں سہجیا سنگت نہ جی علمار سیول جناب میاں سرفراز کیسر صاحب جی میاں صاحب دی فرمائش جی دستے بات جی میاں صاحب معاشرہ جناب بندے بھکھے آئے تے رج کے کھاندے آئے بندے بھکھے آئے تے رج کے کھاندے آئے رجے ہنتاں ویندی بھوک نہیں بندے بھکھے آئے تے رج کے کھاندے آئے رجے ہنتاں ویندی بھوک نہیں گھراں وچ دوئی ہر شے وفا ہے ایک ڈھوٹیاں لبدا سکھ نہیں تے دکھ دویاں دے سکھ دا کھاتی ویندا ہے دکھ دویاں دے سکھ دا کھاتی ویندا ہے ایڈا اپنے دکھ دا دکھ نہیں او دور نظیر جدید گئی ارمان تو ایڈا جھک واہ جی واہ اگر طبیعت خوش ہوگے تمہارے واسطے تاڑی ہونی چاہیے بچے لوگ ایک چھوٹی جی نظم دے چند اشعار جی بالکل نمہ خیال باعنوان تسی لگ دے جی تسی لگ دے عرضے کے سانو اکھ دے فلک تو ہونے تے لگامون آلے بھی تسی لگ دے واہ جی واہ سانو اکھ دے فلک تو ہونے تے لگامون آلے بھی تسی لگ دے اے بد نصیبی دا کسا ہاتھے چھ نہ پاون آلے بھی تسی لگ دے منندے ایسے جو خلق ساڑے دی پوجا کئی ڈانگ کرندے رہے ہو نیک نیتی دی تکڑی اٹھتے شراف بن کے تلندے رہے ہو دکھتا ہے جو بھا ساڑا گھٹا موڑا لے واہ جی واہ دکھتا ہے جو بھا ساڑا گھٹا موڑا لے بھی تسی لگ دے وشتے نسے تسلیاں دے کے وسا ساڑا جمایا کہیا صدق دے کوٹھے تے رکھا سانو دلہ سے دے کے چڑھایا کہیا ایک ایڈا ظلم ہے جو بوڑی اٹھو ہٹاونا لے بھی تسی لگ دے سکھ دی مرتے بہا کے سانو
सुख दी मनते बहा के सानू ते दुख दे दरिया उछाले तुसा कुल्ली हसरत दी लुढ़दी वत्ती न कख भरम दे संभाले तुसा सुख दी मनते बहा के सानू ते दुख दे दरिया उछाले तुसा कुल्ली हसरत दी लुढ़दी वत्ती न कख भरम दे संभाले तुसा खिजर दे रूप विच वसेब साडा वजावन आले वी तुसी लगदे दो त्रै शेर मैं कटूए सूजी मकता सुना के आखिरी शेर सुनना अर्जे के सालार संगत ते काफले दे नज़ीर कल ताईं सदींदे आसे सैंक सुखां दी सेज उत्ते ते अपनी निंदरे उठींदे आसे दुख ता ए जो सैंक सुखां दी सेज उत्ते सालार संगत दे काफले दे नज़ीर कल ताईं सदींदे आसे सैंक सुखां दी सेज उत्ते अपनी निंदरे उठींदे आसे जे सच्ची पुछदे हो वक्त साडे हराम होण वाले वी तुसी लगदे तो शेर अर्ज़े के असां संगतां वास्ते ज़र्फ दा दायरा सारी जिंदगी तंग नहीं रखिया वाह जी वाह असां संगतां वास्ते ज़र्फ दा दायरा सारी जिंदगी तंग नहीं रखिया जिद्दा कीता है खिजो एहतराम कीता है दरबारी रंग नहीं रखिया ते किसे मुखला सजन नु बेतके आई दी किसे मुखला सजन नु बेतके आई दी असा सीख ते टंग नहीं रखिया जिथे नाल नज़ीर ज़मीर नहीं रलिया उस बशर दा संग नहीं रखिया पर सदके दूचों बंदियां दी इंसाफ करा विथों कह गतियां मेरे सबर ते अपने वादियां दी तफसील सुना विथों कह गतियां किसे घर दी मुनसिफ धड़ नहीं करनी देसी साफ दा साफ विथों कह गतियां इससे पेड़े च मार नज़ीर दा चंद वैसी सामने आ विथों कह गतियां तू जिंदे बख्तां ते डुल गया है और एडा साहिबे जागीर कौन है जे कोई साडा च जिक्र छेड़े जनाब शुक्रिया शहंशाह मलक साहिब तू जिंदे बख्तां ते डुल गया है और एडा साहिबे जागीर कौन है जे कोई साडा च जिक्र छेड़े तू उल्टा दा नज़ीर कौन है मैं जब्त करदा मैं बर्दाश्त करदा मैं जब्त करदा तू शर पसंद है मैं तेरा कहला तू हर पसंद है नज़ीर औखी ये तोड़ चढ़नी मैं लज परस्ता तू जर पसंद है आखिरी शेर जनाब खास तो जनाब थोड़ी तवज्जो वास्ते अर्ज़े के डर जदन में लिखिया है नवा दौड़ा बिल्कुल नवा दौड़ा पहले सटेट पढ़ने डर जदन में लिखिया है रब दा लिखिया है मखलूक दा डर नहीं लिखिया डर जदन में लिखिया रब दा लिखिया है डर जदन में लिखिया रब दा लिखिया है मखलूक दा डर नहीं लिखिया ओदी जात जबार कहार दे सामने कोई ताकतवर नहीं लिखिया ओदी जात जबार कहार दे सामने कोई ताकतवर नहीं लिखिया ते सारी उम्र नज़ीर औकात तो वध सारी उम्र नज़ीर औकात तो वध औकात दा बर नहीं लिखिया सारी उम्र नज़ीर औकात तो वध औकात दा बर नहीं लिखिया गल्लां लिखियां भरम ते शर्म दियां गल्लां लिखियां भरम ते शर्म दियां गल्लां लिखियां भरम ते शर्म दियां शायरी विच शर नहीं अच्छी बात तबीयत खुश होवे ते मारो वास्ते एक ताड़ी होनी चाहिए गल्लां लिखियां भरम ते शर्म दियां शायरी विच शर नहीं लिखिया बहुत बहुत शुक्रिया जनाब दोस्तों का बहुत बहुत शुक्रिया मियां दी दुआ मंगाओ एक बारी सारे मेरा ताड़ी दी इज्जत वास्ते ये सारा इकट्ठ कीता मौला करीम उन्हां दी नीयत नूं कबूल मंजूर फरमा इलाहुल आलमीन सानू हमेशा फलाह दे कम्मां और दारैन दे कम्मां सानू अगे वध के काम करने की तौफीक नसीब फरमा इलाहुल आलमीन इन्हां नूं हौसला दे और सानू इन्हां दा बाजू बनने की तौफीक नसीब फरमा इलाहुल आलमीन साडे शोरा और अदीबां नूं और कलमकारां नूं हमेशा साफ सुथरा और सुनहरा सुखना लिखण दी तौफीक नसीब फरमा इलाहुल आलमीन चंगी गल करन दी चंगी गल सुनन दी तौफीक नसीब फरमा इलाहुल आलमीन साडा आया
پڑھیا سنیا قبول و منظور فرما صلی اللہ تعالیٰ علی رسول خیر خلق یونیورسٹی محمد وعلی آلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین. بہت شکریہ، بہت شکریہ.